ہاں جناب انہاں بڑے بڑے ہلے تے بڑے بڑیاں باتاں بنا لیاں کہ دعوت اسلام نو کسے طریقے دے نال اینو روکیا جاوے، اینو ختم کیتا جاوے تے ایندا صفایا کیتا جاوے۔ ہن جناب میرے نبی دی دعوت ودی جا رہی ہے۔ ہن لوگاں دے جڑے نویں نویں لوگ آئے آن حج کرن آئے آن انہاں دے ذہن وچ وی گل پہ گئی ہے اگے جا کے اندی وضاحت ہوئے گی۔ جڑے جڑے لوگ حج تے آئے آن یا جڑے سردار حج تے آئے آن او جدو واپس گئے آن تو سوچو وچار تو بعد مڑ واپس آ گئے انہاں تحقیق کر گئے تے مشرف بھائی سلام ہو گیا میرے نبی دے تابعدار دے جانثار بن گیا۔ ہاں جناب انہاں اگلا قدم کی اٹھایا ہونا کیا بھئی لوگاں نو تے روکیا لیکن لوگ نہیں رکے۔ ہون کی کریے ہون کیویں دا انداز اختیار کریے جویں بندہ سارے ہلے تے سارے کام بندہ کر لوے تے اخیر تے انتہائی زیادہ اپنی شخصیت بندہ گر جاندے اپنی شخصیت گر جاندے تے ایڈے معزز لوگ ایڈے جناب سیانے سیانے لوگ ایڈے دنا دنا لوگ لگے ہوئے نے تے جناب میرے نبی تبلیغ کر دینے او تبلیغ دا مزاق اڑان دینے میرے نبی تبلیغ کر دینے او ہنسی تے ٹھٹا تے مزاق کر دینے تے اس گل دی تقسیم کر دینے جڑے نبی بیان کر دینے میں آج دے بھی کوئی لوگ جنہ سامنے قرآن بیان کیتا جاوے آندھے لے جا پرا قرآن لے جا سانو پتہ ہے سانو کوئی علم نہیں ہے ہاں جے حدیث رسول پیش کیتی جاوے پہ اندھے تمی توجہ کرتا نہیں ہے اے میں انہا دین اسلام نو نبی دی دعوت نو ہنسی مزاق جب بنا لیا اے دے میرا نبی اے دے کفار دا گرو پہ جدو میرے نبی گال کر دینے تے ہسنا شروع کر دینے او مزاق کرنا شروع کر دینے استحضاء کرنا شروع کر دینے تے مڑ لوگانو آدھنے اندے مگر کیوں لگ دے ہو اے تا جادوگر اندے مگر کیوں لگ دے ہو اے تا نعوذ باللہ کذاب وَإِن يَكَادُ الَّذِينَ كَفَرُوا لَيُزْلِقُونَكَ بِأَبْصَارِهِمْ لَمَّا سَمِعُوا الذِّكْرَ وَيَقُولُونَ إِنَّهُ لَمَجْنُونٌ رب دا قرآن دے انہاں دے انداز اختیار کیتا کہ جناب میرے مصطفیٰ نو گلہ کر دینے کہ نبی نو دعوت پھسلا دیوڑ تے نبی نو دعوت موڑ دیوڑ آدھنے ایتا جادوگارے اے سحر کرنا آڑائے ہاں دے جڑے نبی دے ناڑ چلن آڑے نے میرے نبی دے سیاپائی کرام نے غریب جڑے سیاپائی کرام نے یا جڑے مختلف سردارہ دے غلام نے و مشرف بھائی سلام ہوئے نے او نہ کلمہ جناب پڑھیا دے کلمہ قبول کیتا تے میرے نبی دے جناب تابعدار ہوبدار دے جانی سار بن گئے نے جدو نبی دے یارانوں میں دینے تے انہوں مزاق کر دینے جدو نبی دی دعوت میں دینے تے انہوں مزاق کر دینے رب دے قرآن شکڑ دے گئے ان الذین اجرموا كانوا من الذين آمنوا يضحكون وإذا مروا بهم يتغامزون وإذا انقلبوا إلى أهلهم انقلبوا فاكهين وإذا رأوهم قالوا إن هؤلاء لضالون وما أرسل عليهم
حافظين فاليوم الذين آمنوا من الكفار يذهبون. رب دے قرآن نے نقشہ کٹیا جدو نبی دے یاران ہوئے دینے اکھی مار دینے این بہدہ اشارے کر دینے این ہنسی مزاق کر دینے غلام لوگان کمزور بندے آن سردار تا ہٹے کٹے آن لیکن مزور تے غلام ملازم بندے آن اے ماڑے لوگان تیادن اللہ نے اینا دا ساڑے وسط انتخاب فرمایا ہے اینا نو رب نے ساڑے وسط چوڑے نالا انہا دا پتہ چلیا کہ دین اسلام نو مننا نڑے طاقت وارون دینے لیکن ایویں نہیں ہے دین اسلام نو مننا نڑے پڑے غرابہ ہون دینے پیڑے جناب غریب لوگ ہون دینے پیڑے او لوگ ہون دینے جناب جڑے ماڑے ہون دینے آدم علیہ السلام تو لے گئے نوح علیہ السلام سمیت جلے بھی نبی آئے نے انہاں دے پیروکار غریب دے غلام زیادہ رہے نے انہاں دے تابعدار زیادہ غلام رہے نے نبی دے یاران ہوئے کہ ہنسی دے ٹھٹا دے مداغ کر دے لے اے جناب گلہ باتاں کر دینے لیکن یار نبی دے غمگین نہیں ہون دینے دل برداشتہ نہیں ہون دینے دل پھر دے نہیں نے دین اسلام دو دین اسلام تو روک دے تو ٹوک دے نہیں نے ایک انداز اختیار کیتا تو دوسرا انداز بڑا انہا کیڑے اختیار کیتا کہ دعوت اسلام نو روکیا جاوے نظر بن حارث امی کا مشرق بندہ ہے او جناب ہرہ شہر جگہ او تا شہر مختلف بادشاہ دے افسر نے یاد کر کے آیا ہے اور نہ دے واقعات یاد کر کے آیا ہے اور نہ دے گلہ یاد کر کے آیا ہے اے دے میرے مصطفیٰ جدو قرآن سنن دینے او دے جھوٹے بادشاہ دے واقعات سنن دائے اے دے میرے نبی دین اسلام دی تبلیغ کر کے اٹھ دینے او مگر آگے جھوٹے قصے کہانیاں سنن دائے تے لوگانو آدھے میرا قصہ چنگا سی کہ اندی گل چنگی ہے میرا واقعہ چنگا سی کہ اندہ واقعہ چنگا ہے اے اندازوں نے خطیار کیتا تے دعا اندازوں نے خطیار کیتا نصیب اپنے اپنے مقدر اپنے اپنے کلہ اپنی اپنیاں کئی بندے اپنا پیسہ اپنی ضرورت چنگے کام میں جلان دے لے تے کھدائی ہر ویڑے برائی جی شامل نے ہر وقت گندے کم جی شامل نے ہر وقت برے کم جی شامل نے لیکن یارو جو مرضی ہو جاوے اگر بندے تو دے مقابلے دے آ جاوے جڑے مرضی لے اختیار کر لوین اگر چنگا کام کر رہے ہو تے واپس مڑنا نہیں نظر بن حارث دوسرا انداز اختیار کیتا کہ ملک شام چنا کچھ لونڈیاں خرید کے لے آیا لونڈیاں نو خرید لے آئے تھے اپنے واسطے نہیں او سننا دے ذمہ داری لائی بھئی جیڑا بھی بندہ مسلمان ہوئے گا نا وہ لونڈی نو اندہ کوڑ کھال دیندہ سی تے عورت انسان دی کمزوری رہی ہے پوری زندگی کمزوری رہی ہے حق نو روکن واسطے سب تو زیادہ ہتھیار دے طور تے اگر کسی دے استعمال ہویا تے وہ عورت دا ہوئے سلیبی جڑیاں نا جنگا عیسائیاں دے نال مسلم او دو بھی عورتاں زیادہ سلیبی اپنے نا مذہب دے پیار چاہ کے عورتاں نو پیش کر دیندے مسلمانہ دے سامنے تے اے عورت انسان دی کمزوری رہی ہے اے جناب کوئی بندہ مسلمان ہوندہ تے لونڈی نو بھیج دیندہ تے جا کے انہوں کھوا انہوں پیوا انہی خدمت کرتے جیویں مردیاں کے انہی کلمہ تاکہ مسلمان نہ ہوئے
تے کلمہ چھڑ دے وے محمد دا دین چھڑ دے وے تے جڑے خالص بندے ہوندے آن او عورتاں دے چکر چاگے انہاں نبی دا دین چھڑیا نہیں ہے انہاں نبی دی گل بات چھڑی نہیں ہے جو مرضی ہو جاوے اے جناب انہیں کم کیتا لیکن اے بھی ہوندہ کار گزار نہ ہویا اے بھی کاری ضرب نہ لگی دین اسلام دے ہن اگلی گل انہاں بلا کیڑی اختیار کیتی ہے ہن جناب اگے تا زبان نال گلاں کر دیاں ہن دست درازیاں ہن ہاتھ تے نال شروع ہو گئے نے کتنی دیر تک صبر کر دے صبر دے پیمانے ٹوٹ گئے نے اے تا روز بروز وددا جا رہے ہیں ہن جناب پیش پیش کون ہے ابو لہب دی سربراہی دے اندر انہاں منصوبہ بنا لیا اسلام نو تبلیغ نو روکن واسطے آپ ہن ہاتھ دے استعمال شروع کر دے ہاتھ دے استعمال جنہ کیتا میرے نبی مکہ دے بازار جا رہے نے محمد جا رہے نے کریم نبی جا رہے نے عظیم نبی جا رہے نے 14 طبقہ دے سردار جا رہے نے تے مگر جڑا سکا چاچا ہے او سونے نبی محمد پاک دی اڈیاں تے پتھر ماردا ہے نبی دی اڈیاں تے وٹے ماردا ہے نبی دی اڈیاں لو لوہان نے تے زخمی جناب اڈیاں میرے محمد دیاں اے بندے پوچھتے نے آیا گلا کونے تے مگر لا کونے ہیں تا دوویں بڑے سونے ہیں تا دوویں بڑے حسین ہیں تا دوویں بڑے سونے ہاں ہاں ابو لا بیٹا سونا اندے چہرے دی جڑے رخساران ایویں لگدا جویں سورج دی شعاع نکلدی پئی ہے بڑا خوبصورت ہے لیکن حسنا دا مول پوندا نہیں ہے جے نبی دا پیار نہ ہوئے حسنا دی قدر ہوندی نہیں ہے جے نبی دی محبت نہ ہوئے حسنا دا مول پوندا نہیں ہے جے دل وچ نبی دا پیار نہ ہوئے حسنا دا مول پوندا نہیں ہے جے رب دی توحید نہ ہوئے بندے آدھنے ہین دا سونے بڑے تے اگلا پڑا کم کھیتی جا رہے ہیں اے اڈیاں تے پتھر ماردا جا رہے ہیں میرے نبی دی نظر ابو لہب دے پتھراں تے نہیں ہے میرے نبی دی نظر اپنی ذمہ داری تے ہے نبی دی نظر اپنے فرائض دے ہے یاروں نے بڑے ہیلے بنائے نے لیکن نبی نے کوئی گل نہیں کی تھی کیوں سکا چاچا ہے آج چاچے چنگی بھی گال کرنے تے بھتریے من دے منہ ہی نہیں کر دے اے میرے سونے نبی محمد کریم دا کھڑا ادب ہے گل بھی چنگی پہ کر دین تے چاچا سکا اڈیاں تے پتھر ماردا پہ جن دی کانڈ تے جن دی سپورٹ دی ضرورت ہے حسنہ دا مول نہیں پوندا مول کندہ پوندا ہے میرے نبی نال پیار تے محبت دا مول پوندا ہے ہاں ہاں جناب انہاں ایسا جناب ہلنگ تیار کیتا ہے گتائے ہو گیا سنے آجے توجہ بڑی کرم سمجھ آ رہی ماشاءاللہ سپیکر تو آ رہی سمجھ ٹھیک دوسرے نمبر دے ابو لہب اپنے عتبہ تے عتیبہ پوتر گڑ گئے آدھے جے میرے پوتر نے تے جڑیاں محمد صلی اللہ علیہ وسلم دی دو دھیاں نے جنہ نال تساں شادی کیتی ہوئی ہے انہاں نو تنگ کر کے طلاق دے دیو انہاں نو تنگ کر کے طلاق دے دیو گھروں باہر کڑ دیو ہاں ہاں اے دے میرے نبی تبلیغ کر کے اللہ دے دین دی گل کر کے گھر وچ آئے نے تے دوویں دھیاں بیٹھیاں ہوئیاں نے رقیہ تے ام کلثوم بیٹھیاں ہوئیاں نے تے رو رہی نے میرے نبی نے آکھیا تھی رو کیوں رہی نے میں تا اگے لوگاں دے تن سن کے آیا اگے لوگاں دے مینے سن کے آیا اور میریاں دھیاں کیوں رو رہی نے محمد صبر دا بند ٹوٹ جائے گا محمد دل دا بند ٹوٹ جائے گا محمد صرف دا بند ٹوٹ جائے گا دھیو کیوں رو رہی نے
باپ نو تسا سہارا دینا ہن میریاں سونیاں دھیاں کیوں رو رہی ہیں خیرت ہے دھیاں دیاں نے ابا چاچے ابو لہب نے سانو طلاق دے دتیاں نے سانو گھر ٹور دیتا ہے سانو طلاق دے دتیاں نے تے پتر تسا کوئی گل کیتی ہے نا ابا جی اسی تا کوئی بھی نہیں اسی تا معصوم تے مظلوم ہے پتر مرو نہ کیوں کیتا ہے آکھیا یہ باتاں کیتا ہے انہاں آکھیا تہاڈا باپ توحید دی گل لے کے آیا ہے جے وسنا نے تے باپ نو آکھو بھئی اے تبلیغ چھڑ دے وے تے اے دے میرے نبی بھی دکھی ہو گئے نے او دیو میں نو تہاڈیاں طلاقاں منظور نے توحید چھڑنی منظور نہیں ہے میں نو تہاڈے دکھ منظور نے توحید منظور نہیں ہے پتہ لگیا توحید کوئی ایسی چیز ہے توحید ایسی گل ہے کہ بندہ دھیاں دیاں طلاقاں لے گئے دھیاں دیاں طلاقاں لے کے بھی بندہ موڑ نہ چھڑے او گل موڑ دے رب دی توحید نو چھڈن والے او نبی دی محنتاں تے ویکھو نبی دی کاوشاں تے ویکھو نبی دی ذمہ داریاں تے ویکھو نبی دی قربانیاں تے ویکھو بندہ اپنیاں تے قربانیاں دے لیندا ہے لیکن اولاد دیاں قربانیاں نہیں دی بدیاں دیاں طلاق یافتہ ہو کے آ گئیاں دیاں طلاق لے کے آ گئیاں آکھیا دی رانی اے تہاڈے باپ دا گھر رو تہاڈا آپ دا گھر کوئی گل نہیں ہے لیکن میں درس حاجت روا اللہ ہے مشکل کشا اللہ ہے سارے اختیارات مالک اللہ ہے اے حبل اے اصحاب اے نیلا اے واد اے سوا اے یغوث کچھ نہیں کر سکتے ہر شے دے اختیارات رب رحمان کوڑے نے ایک گل کی دیئے اے میں کچھ دن گزرے نے جیڑا رب نے میرے نبی نو دوسرا لال دا فرمایا ہے دوسرا پتر دا فرمایا ہے اور سر چوے آئے تے میری گل سنے آئے یا تے دل نال گل سننا ہے تے تیرے دل تے گلنا دستک دینے گیا جدو اللہ نے دوسرا لال بداللہ دا فرمایا ہے او بھی رب نو انہ دنہ میں جب پیارے ہو گئے نے تے موڑ ابو لہب نکڑیا موڑ ابو لہب گھروں نکڑیا تے بندیا نال ہس حد گیا دے محمد نسل ہی مک گئی ہے محمد خاندان ہی مک گیا ہے خاندان تے نسلیں تے اولاداں نال چل دینے اندہ تا خاندان مک گیا ہے اندی تا نسل مک گئی ہے اندہ تا کنبہ مک گیا ہے او یارو خوشیاں تے کوئی نہ اپڑے تے نہ اپڑے خمیاں تے قاتل تے دشمن رشتہ دار بھی اپڑ پندہ ہے اگے جنہ دا فوت ہویا او ناکھ دے وے تے میرے 70 تو اٹھے جا میرے پیو دے میری ماں دے 70 تو اٹھے جا نہیں تا بندے پہنچ جاندے نے او توحید پیچھے ایڈی وڈی قربانی کائیں دیتی ہے کسے نہیں دیتی ہے او جنہ حوصلے دینے آن او بھی پتر دی وفات خوشیاں منا رہے نے کیوں کر رہے نے تاکہ توحید نو چھڑ دے وے تاکہ توحید نو گل کر دے وے جدو اللہ گل کیتی ہے محمد دی نسل مک گئی ہے تو اللہ دا سونیا اے اولاد دا حکمت تحت میں اپنے کل بلا رہا تینو ایڈا طور عطا کرانگا ایڈا مقام عطا کرانگا اینا دے ذہن دے ویٹا ہے نسلہ نار اولادہ نار طور ٹپے دے نار آندہ ہے تینو ایسا نام دے چھٹا گا قیامت تک بلکہ قیامت بعد بھی اگر نہ چلے گا تو محمد کریم دا چلے گا سونیا انا آتیناک الکوثر میں تنو حوض کوثر عطا کرانگا ایسا کرانگا جیڑا اس تو پانی پی لے گا 50,000 سال تک انہوں پیاس ہی نہیں لگے گی اوتھے کسے ہور نو حوض نہیں دیاں گا اگر میرا محمد میرا حبیب قربانیاں دے رہے ہے تو میں تینو نیویاں نہیں کرانگا بلکہ جیڑا نیواں کرنگے میں اوڈا اچھا ہی کردہ جاواں گا کیڈی وڈی قربانی ہے بھئی جنہ نے سہارا بننا سی وہی خلاف ہو گئے
تے میرے سونے نبی محمد کریم صلی اللہ علیہ وسلم نماز پڑھ رہے نے، نماز پڑھ رہے نے، تے نال دے جڑے گواڈی نے امیہ بن خلف اخنس بن شریک ثقفی کد تو جاتی مار کے ویکھیا کہ محمد کریم صلی اللہ علیہ وسلم دے ہانڈی پک رہی ہے تے آپ نماز پڑھ رہے نے تے گل چنگی نہ لگی، ایک بکری مری آئی ہے اون دا پیٹ وڑ گئے تے اون دے وچوں بکری دی بچے دا نہیں چاہیے تے نبی دے سالن وچ سٹ دتی ہے، نبی دی ہانڈی وچ سٹ دتی ہے، جڑی ہانڈی کھانی ہے تے بھلے ہانڈی کنے دلا بعد پکی ہے، ایک مہینہ ہو گیا ہے میرے نبی نو کھانا لبیا نہیں ہے، میرے نبی نو روٹی لبی نہیں ہے، ایک مہینہ گزر گیا بھوکا ہے تے جدو سالن پکدا پیا ہے تے سالن بھی ضائع کر دیتا ہے۔ سونے نماز پڑھا رہے نے، سونے نماز پڑھ رہے نے تے سجدے دی حالت وچ نے عقبہ بن ابی معیط آیا، اونے اٹھ دی اوجھنی لئی ہے تے میرے نبی دی گردن تے پا دیتی ہے، آئی بندہ سجدے دی حالت تک دھاڑیاں در رکھ دیتی ہے۔ او دنیا دی خشباوا، دنیا دی عزتہ، دنیا دی پارا، دنیا دی شالا محبوب دے پسینے تو اور پیر دی جتے دی مٹی تو وار دے ماں پاک دے اطہر جسم دے بدبودار جری پا دیتی ہے تے مڑ مزاق کر رہے نے کیونکہ باپ نہیں ہے، کیونکہ بھرا نہیں ہے، آپ دے چاچے دا اڈیاں دے ہٹے مار دے ودے نے تے مڑ بگانیاں تا جناب انہاں نو جناب کھی لگے، انہاں جدو پائی ہے تے مسکرا رہے نے تے خبر ملی ہے حضرت فاطمہ نو خبر ملی ہے، دین نو خبر ملی ہے تے دیاں دھن پر آئے ہوندے نے لیکن دل وچ ماپیاں دا بڑا پیار ہوندا ہے، دی آئی ہے تے نکے نکے ہتھاں دے نال چاگے میرے محمد صلی اللہ علیہ وسلم تو پاک جسم تو جناب اوجھری لا رہی ہے، پاک جسم تو اوجھری اٹھا رہی ہے، تیرانی اوجھری اٹھا لئی ہے تے میرے سونے نبی محمد کریم دے جب اوجھری لگتی ہے سر سجدے جو چایا دے آکھیں اللہ ویکھ لا تیری توحید مگر کے پہ کر دینے، او یارو اسی بڑے نکھارا ہے، اسی بڑے گندے آئے، اسی بڑے گناہگار آئے، اسی بڑے سیاکار آئے، اسی ہر ٹیم گناہ دے وچ لد پت ہے، جے نبی دی آکھ گل کریے تے لوگ چنگے کھانے دیندے نے، تے آویے تے لوگ پھلا ہار پھلا دے استقبال کر دینے، ہاں ہاں لوگ گل وچ پھل پاندے نے، لوگ پھلا دیا پتیاں سڑ دینے، لوگ پیسے سڑ دینے، او عظیم نبی ہے تے او دین بیان کردہ پہ آئے تے ہوندے تے بدبودار اوجھری سٹی رہی ہے، ہاں ہاں گندی اوجھری ہوندے تے سٹی رہی ہے، کیسا جگرہ نبی دائے، کیسا پیار نبی دائے، او یارو جو مرضی ہو جب آئے توحید نو نہ چھڑے آئے، نبی نے دیکھو توحید مگر کنیاں کنیاں قربانیاں دیتیاں، پتہ لگا کو گل وڈی ہے، پتہ لگا کو گل عظیم ہے، او آویے تے بندے پوچھتے نے کاری صاحب ہور کھا لو، اور کھانا تھوڑا کھا دے، قدر ساڑی نہیں ہے، قدر ساڑے دین دی ہے، قدر کن دی ہے، قدر قرآن دی ہے، قدر کن دی ہے، قدر نبی دے فرمان دی ہے، اللہ میں دعا کرنا دے اللہ تینو پتہ ہے دعا ٹھڈو فرما رہا تو دا دلہ دے بید جانا ناڑے اللہ سانو توحید دا کار بند تے پابند بنا دے، ایڈیاں قربانیاں کس نے آقا کو ستایا، یہ کہانی پھر سہی، کس نے آقا کو ستایا، یہ کہانی پھر سہی،
کس نے آقا کو ستایا یہ کہانی پھر سہی کس نے ان کا دل دکھایا کس نے ان کا دل دکھایا یہ کہانی پھر سہی کس نے آقا کو ستایا یہ کہانی پھر سہی کس نے چلائی داستان ظلم کی محبوب پر کس نے چلائی داستان ظلم کی محبوب پر کس نے آقا کو رلایا کس نے آقا کو رلایا یہ کہانی پھر سہی کس نے آقا کو ستایا یہ کہانی پھر سہی یہ ظلم میرے سونے نبی محمد کریم ناڑو ہے لیکن نبی نے توحید چھڑی توحید دا دامن مصطفیٰ نے چھڑیا تے آپاں بھی رہنا جے شادی نو 4-5 سال ہو گئے تے اولاد نہیں ہے تے بھاگ جانا کسے دربار میں زار تھے ہاں نبی دا دعا پوتر عبداللہ ہون دسے فوت ہو گیا ہے یعنی اولاد دھیاں مگر لگ دیاں تے پوتر مگر لگ دے تے نبی کسے استانے تے گئے سیر تحلاؤ گئے کسے استانے تے نہیں گئے یارو زندگی نے بجانی ہے تے زندگی لگ جانی ہے لیکن شرک کرنا اے چوتھا پنجواں جمعہ ہو گیا ہے بار بار ایدو گال نبی دی زندگی سناندا پیا نبی دی سیرت سناندا پیا حالات و واقعات کہ نہیں توحید تو علاوہ گال پٹی رہی ہے نہیں ہاں ہاں یہ جنڈا بڑا وڈا یہ جنڈا بڑا قیمتی نو جناب اندر عمل کرنا تے اس جھنڈے نو پکڑنا ہے اے دے میرے نبی تو ہٹنے تے نبی دے یاراں تے ظلم شروع کر دیتے نے نبی دے پیاریاں تے ظلم شروع کر دیتے نے نبی دے صحابہ کرام تے جناب ظلم کر دیتے نے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ جدو کلمہ پڑھ کے مسلمان ہوئے نے جدو مشرف بھائی سلام ہوئے نے تے کلمہ انہاں نے پڑھیا تے سکا چاچائے حضرت عثمان نو سیبیاں دی بوری وچ بند کر گئے تے لٹکا کے تے دھونی تھلو دندے نے تاکہ عثمان کلمہ دے دین چھڑ جاوے لیکن عثمان دے لا الہ الا اللہ محمد رسول اللہ اے دے موسیٰ بن عمیر بڑے شہزادیاں دی طرح بڑے جناب ٹور ٹپے دنالے زندگی گزر رہی ہے اے دے جدو میرے نبی دا موسیٰ بن عمیر نے کلمہ پڑھیا تے بلا انہاں نال ہویا کی ہے بلا انہاں نال انہاں نے جناب کیڑا اصول اختیار کیتا جدو موسیٰ بن عمیر نے کلمہ پڑھیا تے گھر آڑیا نے کھانا بھی بند کر دیتا ہے تے پانی بھی بند کر دیتا ہے کھانا بھی بند کر دیتا ہے تے پانی بند کر دیتا ہے جدو بھکے تے دسے رہ گئے آئے جڑی جسم دی اتنی جلد ہے جی میں ساپ دی کھجلی ہوندی ہے اے میں دی جلد بڑھ گئی کیونکہ جسم نو پانی نہیں لبدا پیا جسم نو کھانا نہیں لبدا پیا لیکن اپنا جسم نو عجیب بنا کے بھکے تے دسے رہ گئے آدھنے لا الہ الا اللہ محمد رسول اللہ اے دے جناب
گا نبی دا یار ہے گا نبی دا جان سارے جڑا آپ بھی غلام ہے جندہ باپ بھی غلام ہے جندہ دادا بھی غلام ہے جندہ پڑھ دادا بھی غلام ہے تے پڑھ بیٹھا لا الہ الا اللہ محمد رسول اللہ بلال بن رباح انہ دا نام ہے امیہ بن خلف بلا کڑے کڑے ظلم کر دے رسی دے لال جسم بن کے ہاتھ بن کے تے پیر بن کے سوٹیاں دے نال کٹدا ہے سوٹیاں دے نال صداواں دے دے ہاتھ پیر بلا کیوں بننے جتھے بندے نو سوٹی لگے بندہ مڑ لیندے تے درد کم ہو جاندی ہے ہاتھ پیر تا بننے تک تکلیف ہوے جتھے ایک چھڑی مار دینے ایک ضرب مار دینے سوٹی دی نال دوئی بھی اوتھے مار دینے کڑی بھی اوتھے مار دینے ڈانڈا پوا لیاں جسم دے جناب رسی دے نال بن گئے جانوراں دی طرح بلال بن گئے تے بچیاں تے لونڈیاں لپاڑیاں نو میاں بن خلواں دے جو اینو بازار جو گھسیٹو جو اینو بازار چ لے جاؤ جدوں دوپہر دی دھوپ چڑھ جاندی تے آندا جو اینو تپدی دھوپ تے تے پہاڑاں تے جا کے بلال لمیاں پا دے وے اے محمد کیویں ہو سکدا ہے تے ہاں ہاں محمد پیروکار کیویں بن سکدا ہے اون دے رب نو کیویں من سکدا ہے اون دی ارشاد نو کیویں من سکدا ہے اے تے خبر میاں ابوبکر نو فرمایا سونیا تیرا یار بلال بڑا دکھاں وچ گزریا ہے تیرا خبیب بن رد اون دے جناب جسم دے وچوں لوہے دی سلاخ گرم کر کر کے اون دے جسم وچوں گزاری جا رہی ہے تیرا عامر بن فہیرہ اونوں ایڈا ماریا گیا ایڈا ظلم کیتا گیا ہے کہ اون دا ذہنی توازن ہی کھس گیا تہاڈا عامر بن فہیرہ پاگل ہو گیا انہاں انہاں سزاواں دیاں انہاں انہاں ظلم کیتا آل یاسر یعنی حضرت یاسر دی حضرت عمار دی انہاں دی والدہ نو اللہ ظلم تے زیادتی دا نشانہ بنایا جدوں میرے نبی گزرے نے فرمایا آل یاسر صبر کرے آجے اللہ توڑے واسطے جزاواں وڈیاں رکھیاں نے اللہ نے انعام وڈے رکھے نے اور سانو تا دین دی قدر نہیں ہے سانو سوکھا دین لب گیا ہے سانو تا دین دی قدر نہیں ہے سانو آسان لب گیا ہے سانو تا دین دی قدر نہیں ہے سانو آسانی نال وا گیا ہے اور جسم دے ٹکڑے نہیں کروانے پے رسیاں دے نال بچھی کے مارا نہیں پڑیاں پڑیاں سانو دھپا دے جناب ریتوں تے لٹایا نہیں گیا سانو کمرہ تے کاہے دے جادوگر نہیں سدایا گیا جے پادر مسیحاں دے وچ دین ہے تے اج اسی لون واسطے تیار نہیں ہے دین دا تا انہاں نو پتہ ہے جنہاں ہر شے لٹا گئے تے دین بچا لیا ہے آج لبدا ہے تے کوئی لون واسطے تیار نہیں انہاں ہر شے دے کے تے لٹا کے تے نبی دا دین لے لیا تے آندین اگر دین لب گیا تے ہر شے لب گئی ہے کیونکہ یہدی من یشاء الی صراط مستقیم ہدایت لے لئی تے ہر شے ہی لے جنتاں دے مہمان بن گئے ایویں دنیا تے رب راضی ہون دا اعلان نہیں کیتا او اگلا ہیلا انہاں کی بنایا سنے آج گاں دی یا اٹھ دی کچی کھال لے کے نا کچی کھال صحابہ نو وڑیٹ کے تے دھوپ تے سٹ دیندے ہو او دو کھال دی بدبو او دو کچی کھال تے او دو تپ دی دھوپ تے پا دینا لوہے دی زرہ پا کے نبی دے یاراں جان سارا نو پا دیندے آن دھوپ تے تاکہ تکلیف ہوئے تے پوچھ دے آن محمد چاہی دے کہ اسی فرمایا سانو محمد چاہی دے نبی پیغام نہیں کھلیا سی بلال کلمہ ہوڑی پڑھیا کر فرمایا سونیا تکلیف مینوں بھی بڑی ہوندی ہے لیکن جدو میرا زبان تے تھوڑا نام آمدا ہے نا تے میتھوں گھنی انہاں نوں تکلیف ہوندی ہے تے کوئی گل نہیں پھر آیا اسلام دی بنیاد آیا اسلام دی سنگ آیا ابو بکر صدیق نے انہاں سارے غلاماں تے لونڈیاں نو آزاد کر کے تے میرے نبی دے تابعدار بنا چھڑیا ہے فرمایا جو لینا نے اے صدیق ہو ہے
جن دا پیسہ خرچ ہویا ہے تے اسلام یا نبی دے یاراں تے خرچ ہویا ہے تے یا رسول اللہ تے خرچ ہویا ہے تان ہے صدیق تیرے نام پہ میرا دل فدا میری جان فدا گیانا مصطفیٰ کو سونے دل کردہ ہے اپاں بلال نو تے انہا غلامہ نو آزاد نہ کر لبی تے فرمایا اپنے کھڑے تے انی دولت نہیں ہے فرمایا میرے کھڑے جو ہے تے میرا تے توڑا فرق کیڑا ہے میرا پیسہ توڑا پیدا سارا دے صدیق تیرے نام پہ میرا دل فدا میری جان فدا صدیق تیرے نام پہ میرا دل فدا میری جان فدا گھر بار کل میرا مال و زر میرا باپ میری ماں فدا صدیق تیرے نام پہ میرا دل فدا میری جان فدا صدیق تیرے نام پہ میرا دل فدا میری جان فدا پہلا نبی کا یار تو مشکل میں ہے غم خار تو پہلا نبی کا یار تو مشکل میں ہے غم خار تو پہلا نبی کا یار تو مشکل میں ہے غم خار تو مشکل میں ہے غم خار تو حق حق گل کا قرار تو تجھ پر سب خوشیاں فدا حق حق گل کا قرار تو تجھ پر سب خوشیاں فدا صدیق تیرے نام پہ میرا دل فدا میری جان فدا گھر بار کل میرا مال زر میرا باپ میری ماں فدا صدیق تیرے نام پہ میرا دل فدا میری جان فدا تجھ پر اثر محبوب کا تیرا دل ہے گھر محبوب کا تجھ پر اثر محبوب کا تیرا دل ہے گھر محبوب کا تجھ پر اثر محبوب کا تیرا دل ہے گھر محبوب کا تجھ پر اثر محبوب کا تیرا دل ہے گھر محبوب کا تیرا دل ہے گھر محبوب کا تیرا مال زر محبوب کا تیرے پیار پہ ہے جہاں فدا صدیق تیرے نام پہ میرا دل فدا میری جان فدا صدیق تیرے نام پہ میرا دل فدا میری جان فدا گھر بار کل میرا منظر میرا باپ میری ماں فدا صدیق تیرے نام پہ میرا دل فدا میری جان فدا صحابہ کرام دیا قربانیاں اور سونے نبی محمد کریم صلی اللہ علیہ وسلم دی قربانیاں اس تو انشاءاللہ اگلے جمعے رب نے موقع دیتا اگے ان دار خرکم دے اندر سونے نبی محمد کریم نے مسکن بنایا اور او بنیاد یعنی پیڑا دینی سکول جنہوں مکتب تے سکول آکھ سکنے ہیں او دار خرکم ان دے وچ سونے نبی محمد کریم صلی اللہ علیہ وسلم نے اپنے صحابہ نو اپنے ساتھیاں نو دین دے اصولاں تو متعارف مزید کرایا انہاں دے عقیدیاں دی مزید اصلاح واسطے جناب سونے نبی محمد کریم نے ان دا چوز فرمایا تے انتخاب فرمایا اگے اس تو بعد جیڑے واقعات چلے پہلی ہجرت دوسری ہجرت ہجرت حبشہ اور ہجرت مدینہ ان دے تے انشاءاللہ گفتگو ہوئے گی اگلے خطبات جمعہ دے اندر اللہ سانو نبی دی زندگی صورت سیرت کردار منشور